ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب ارحمهما كما ربياني صغيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما ورب زدني عملا رب زدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَى عند سدرة المنتهى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى
لقد رأى من آيات ربه الكبرى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ بے بندے دی زندگی یہ وانگ ڈورا، بے بندے دی زندگی یہ وانگ ڈورا، پیچا موت دا لگیا تے ٹوٹ جانی، تے نبضاں رہن حکیماں دے ہاتھ پڑیاں، گولی موت دی سینے ٹھوک جانی، تے روندیا رہنا سجنا تے متران نے، پر شکل نعمانی لگ جانی، تے جدوں موت دی پینی شام ویرا، تے جدوں موت دی پینی شام ویرا، پھر آس واپس مڑن دی مک جانی، ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امام الانبیاء، سرور کائنات، سرکار دو عالم، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بالا واسطے اللہ رب العزت دا نہایتی فضل و کرم ہے کہ اس اللہ دی توفیق کے خاص نال اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ میرا اور تسا سارے دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ عزیزان محترم و محترمات، اللہ تعالیٰ نے اپنے انبیاء دے ذریعے سانو گمراہ کر لوگانو اپنے دین حنیف تے دین اسلام دی طرف بلایا، اور اہدنا الصراط المستقیم والا رستہ اور غیر المغضوبی والے رستے تو بچا کے سانو سیدھے رستے تے گامزن فرمایا۔ اسی طرح میرے مالک کائنات نے ایک دن رکھیا فیصلے دا کہ جس دن تمام لوگاں دے فیصلے کیتے جان گے، جس دن دے اندر
تمام لوگاں تا انصاف تے عدل دا ترازو لگایا جائے گا۔ اس دن کئی تے عرش دا سایہ نصیب کر لین گے تے کئیاں نو اللہ رب العزت دی رحمت بھی میسر نہ آئے گی۔ او دن رحمت دا دن بھی ہوئے گا، او دن غصے والا بھی ہوئے گا۔ اس دن جزا بھی ملے گی اور سزا بھی ملے گی۔ حضرات ذی القدر کائنات دے رب نے اپنے سب تو محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنے کول ستاں آسماناں نو پار کر کے بلایا۔ گزشتہ جمعۃ المبارک دے اندر معراج النبی دے مقاصد تساں احباب نو سنا چکے ہیں کہ میرے نبی پاک نو معراج کروان دا مقصد کیا ہے، مقاصد کیا نے۔ اج اونا مقاصداں دے وچوں کچھ اور مقصد بیان کرنا چاہنا کہ اصل مقصد معراج دا، اصل مقصد اللہ تعالیٰ نے اپنے پیغمبر نو کول بلاندا، جس اصل مقصد تو اسی نہ آشناواں نہ واقفاں، اور جڑا مقصد نہیں، جس مقصد دا نہ سرا ہے نہ ابتدا ہے نہ انتہا ہے، اسی اس مقصد نو اپنے گل نہ لگا کے اپنی زندگی دا بیڑا غرق کر دے پئے ہاں کہ میرے پاک پیغمبر نو معراج کروان دا مقصد، اور معراج تے بلا کے اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر علیہ السلام نو امت محمدیہ نو پیغام کی دیتا ہے۔ آئیے توجہ کیجئے، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک دے اللہ دا قرآن نازل ہو رہے۔ اللہ فرمان دینے والا قدر آہ نزلتن اخرى عند سدرۃ المنتہى اذ یغشی السدرۃ ما یغشی ما زاغ البصر وما طغى وَلَقَدْ رَأَى مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَى۔ اللہ فرماندے نے سورہ النجم 27واں پارا، اللہ فرماندے نے اسی اپنے پیغمبر نو جدو کول بلایا ہے نا، اسی اپنے پیغمبر نو سدرۃ المنتہا تے کھڑا کیتا۔ اللہ نے اپنے پیغمبر تے وحی دا نزول فرمایا۔ اللہ فرماندے نے ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات ربہ الکبریٰ۔ ساڈے پیغمبر نے بڑیاں بڑیاں رب دیاں نشانیاں ویکھیاں نے۔ ساڈے پیغمبر نے آدم علیہ السلام دا بھی مقام دیکھیا، ساڈے نبی محمد نے نبی یوسف دا بھی مقام دیکھیا، ساڈے پیغمبر سچے نے نبی ہارون تے موسیٰ ادریس دا بھی مقام دیکھیا، ساڈے سچے نبی بیت المعمور
मामूर नू भी देखिया मिन आयाति रब्बिहिल कुबरा अज उन्हां मुशाहदात दा जिक्र करना चाहना जिन्हां चीज़ां दा मेरे पैगंबर नू आसमानां ते मुशाहदा करवाया गया जिन्हां चीज़ां दा मेरे पैगंबर नू आसमानां दे गिरदो नवाब दे अंदर मुशाहदे करवाए गए ने। फरमाया नबी पैगंबर ने बैतुल मामूर दा भी मुशाहदा कीता नबी पैगंबर ने रब्बे कायनात दे अरश दे नीचे जड़ा सिदरतुल मुंतहा मुकाम है उस मुकाम दा भी मुशाहदा करवाया गया। इस मुशाहदे तो बाद अल्लाह ताला दे कोलों 5 नमाज़ां हासिल करम तो बाद 5 नमाज़ां दे बदले 5 नमाज़ां पढ़नियां 5 ने सवाब 5 नमाज़ां दा एक है रब दा खास तोहफा जड़ा अल्लाह ने अपने पैगंबर नू कोल बुला के आसमाना ते अल्लाह ताला ने मेरे पैगंबर दे सीने ते नाज़िल फरमाया। हज़रात तेज़ी वकार तवज्जो कर दिया जाना और करना ज़रा मेरे और तो सामने पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सब तो पहला ते यकीन करना पएगा कि मौत हर इंसान नू आ करके रहनी है। कुल्लु मन अलैहा फान कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत हर जान ने मौत नू चख करके रहना है। जानदार हर चीज़ ने मरना ही मरना है। अल्लाह दे दरबार अंदर हाज़र होना ही होना है। सब तो पहला कबर ते यकीन करना पएगा। आओ ना सही मुस्लिम दे अंदर अल्लाह अकबर अल्लाह मैं बयान करना चाहना वा मेरे पैगंबर जिदों मस्जिद हराम तो निकल करके बैतुल मक़दस दे वल गए ने ये भी मेराज दा एक मकसद है। मेरे आका जो बैतुल मक़दस दे रस्ते दे अंदर गए ने इमाम मुस्लिम रहमतुल्लाहि ताला ने अपनी सही मुस्लिम दे अंदर इस रवायत नकल कीता है। मेरे आका फरमाते ने जो मैं रस्ते तो गुजरदा पिया वां एक कबर ते गुजर खोया जिस कबर दे अंदर कोई शख्स नमाज पढ़दा पिया सी कबर दे अंदर कोई नमाज पढ़दा पिया है। मैं पूछना या जिब्राइल हादा जिब्राइल इस कबर अंदर कौन है। हज़रत जिब्राइल फरमाते ने एक कबर मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी कबर है। रब दा पैगंबर मूसा नमाज पिया पढ़दा है। आ सोने मैं दसना चाहना सब तो पहला मिराज दे मकसद दे अंदर कबर भी आंदी है कि रब्बे कायनात ने अपने सच्चे पैगंबर नू कबर दा भी मुशाहदा करवाया ते आम बंदे दी कबर दा मुशाहदा नहीं करवाया बल्कि एक पैगंबर दी कबर दा मुशाहदा करवाया है कि कोई बंदा ये ना समझे कि अगर नबी मूसा भी कबर अंदर है ते सानू भी कबर अंदर ही जाना पएगा। अगर एक पैगंबर रब दा कबर दे अंदर है हर जान नू कबर दे अंदर जाना पएगा। हज़रत मूसा कबर अंदर हुन फैसला होएगा जन्नत दा ते जहन्नम दा। एक बंदा जो दुनिया तो टुर जांदे कबर दी मट्टी अंदर चला जांदे फिर उस बंदे ते फैसला मुकर्रर कीता जांदे। अगर जन्नत जाना चाहन वाला हो जन्नत जान वाले फिर जन्नत दियां खिड़कियां खोलियां जांदियां ने। अगर वो बंदा जहन्नमी है फिर जहन्नम दे अंगारे ते जहन्नम दे बिस्तर बछा दिते जांदे ने। कबर भी बरहक है जन्नत दा फैसला भी बरहक है जहन्नम दा फैसला भी बरहक है। कईयां बंदियां दियां ज़बानां तो मैं आप गुनाहगार करना दिन सुने जड़े कहंदे ने मर ते जाना ही है पर अगला मरहला कोई जान दे कोई नहीं कोई पता ही नहीं जहन्नम भी है कि नहीं कोई पता नहीं जन्नत भी है कि नहीं। सिर्फ मरना ही लिखे आए सिर्फ कबर अंदर जाने ही लिखे आए।
اے کوئی تے ہندو کردا اے اے کوئی تے بت نو پوجن والا کردا اے کہندا جدوں ساڈا بندہ مر جائے لیاؤ مندر دے اندر اے دی پوجا کیتی جائے اے دی مجت نو رکھیا جائے اے تے لکڑاں جوڑ دتیاں جان اینو اگ لگا کے جلا دتا جائے نہ اٹھے نہ جڑے تے نہ دا حساب ہووے سونیا ویرا حساب بھی برحق ہے ترکڑی بھی برحق ہے ترازو بھی برحق ہے جنت بھی برحق ہے جہنم بھی برحق ہے میں تینوں معراج النبی دا مقصد جنت تے جہنم دے مشاہدے سنا کر کے جاوا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں قبرم در موسیٰ نو ویکھے آئے ہونا سمانا تے گیا ماں رب کائنات دی ملاقات تو بعد جبرائیل منو جنت دیاں سیرہ پہ کروان دینے سیدنا انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے روایت صحیح بخاری دے اندر موجود ہے انس بیان کر دینے نبی پاک نے فرمایا این کر کے میں جدو جنت دے کنارے تے کھڑا ہوا مینو ایک بڑا پیارا حوض نظر آیا ایک بڑا پیارا تے چمکدا کویا حوض نظر آمدائے میں پوچھا جبرائیل ایک کیدا حوض ہے محبوبہ اے حوض کوثر ہے سب تو پہلا میں تینوں جنت دا تذکرہ سناوا جڑی جنت میرے پیغمبر نے معراج دے موقع تے ویکھیے اللہ دے پیغمبر جی اے حوض کوثر ہے اللہ فرماندے نے اندا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر میں کہاں تاں غلطے تسی کہو تاں غلطے کوئی بندہ کہے تاں غلطے جتھے رب دا قرآن کہندا انا آتینا کل کوثر میرے پیغمبر نو کوثر پیش کیتا جائے گا اسی اپنے پیغمبر نو کوثر عطا کرانگے آقا فرماندے صحابیوں گل سنو نا میں جدو کوثر نو دیکھ آئے حوض کوثر دا کنواں دیکھ آؤ بڑا پیارا تے جدے کناریاں تے موتیاں دے کبے جڑے کھوئے نے اور اب دی خوشبو کستوری دے نالو بھی زیادہ ایک روایت دی اندر ہے آقا فرماندے نے اتنا سفید دیکھ کے او دا رنگ دودھ دے نالو بھی سفید ہے اللہ اکبر اللہ تے بڑا میٹھا پانی ہے حوض کوثر دا حضرت جبرائیل فرماندے نے محبوبہ جدو رب دا دربار لگے گا اے دے اندر آپ خورے اتنے زیادہ کھونگے جی میں آسمانہ تے ستارے گیننم در نہیں آمدے آپ کھوریاں تو مرادوں پیالے جنہ پیالے آپ دے اندر میرے پیغمبر اپنے یارانو پانی پلانگے انج آپ خورے نظر آنگے جی میں آسمانہ تے ستارے ہویا کر دینے اے میرے پیغمبر دا مشابدہ معراج تے جنت ویکھندا سونیا جنت کنو لبنی ہے فصلی لربک وانحر فصلی لربک وانحر نماز پڑھنے والے نو پھر جنت دا مقام حاصل ہوئے گا نمازی بندے نو کھوزے کوثر دا پانی نصیب ہوئے گا نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا جنت دیاں باغاں وچ موج نال جیونا تب تے اج سات مومنہ دا منگیا تمہیں پڑھ رنگ جا محمدی چ رنگیا پانچ ویلے دی نماز پڑھو بندیا شیطان آنکھیں لگ کے شیطان آنکھیں لگ کے نہ جامی سولی ٹنگیا پانچ ویلے دی نماز پڑھو بندیا قال اللہ تعالی من آیات ربہ الکبریٰ بڑیاں
بڑیاں نشانیاں بخا رہے نے۔ اللہ تعالیٰ دا فرشتہ جبرائیل بڑیاں نشانیاں پیغمبر نو بخا رہا ہے۔ اگے توجہ کر دیاں جانا، غور کر دیاں جانا ذرا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تھوڑا جا اگے جنت دے کول گئے نے۔ اللہ جنت دا دروازہ کھلا میرے پیغمبر نو نظر نہیں پہ آندا، اندروں جنت دے آوازاں آہٹ دی آواز آ رہی ہے، انج لگدا کہ میں کوئی جنت دے اندر چلدا پیا ہے۔ اللہ سنیا جبرائیل جنت دے اندر کون ہے؟ میں محمد تو پہلا جنت دے اندر کون چلا گیا؟ محبوبہ جنت اندر کوئی بھی نہیں، لیکن ایک غلام ایسا ہے جدے قدماں دی آواز جنت اندر سنائی دیندی پئی ہے۔ آقا فرماندے نے کون غلام ہے؟ فرمایا محبوبہ او مؤذن مدینہ، او مؤذن مصطفیٰ جدا نام بلال حبشی ہے، جڑا مدینے دیاں گلیاں دے اندر ٹردا تے مدینے دے بازاراں دے اندر، لیکن او دے قدماں دی آواز رب دی جنت دے اندر آ رہی ہے۔ اے جنت اندر آواز کیوں پئی جاندی ہے؟ حضرت بلال بھی نماز دی پابندی کریا کر دے، او بھی وضو کر دے تے 2 رکعت نفل پڑھ دے تے رب کائنات نے انہاں دے قدماں دی آواز تے چاپ نو جنت اندر داخل کر چھڈے آئے۔ میں قربان جاواں اے معراج دا مقصد ہے۔ اللہ نے بلال دے قدماں دی آواز کیوں سنائیے؟ تاکہ لوگاں نو دس دتا جائے کہ جیڑا بھی بندہ 2 رکعت نماز پڑھے گا رب نو راضی کرنے واسطے، لوگاں نو راضی کرنے واسطے نیکی نہ کریا کر، اے تے پیٹ جنہ بھی پرے گا نہیں پریا جاندا، اس پیٹ اندر تے سمندر دا پانی بھی آ جائے لیکن اس پیٹ دی پیاس نہیں بجھ سکتی۔ پوری کائنات دے درخت اگر کوئی انسان کھا جاوے اس پیٹ دی بھوک نہیں مک سکتی۔ اس واسطے رب نو وکھان واسطے سونیا نمازاں پڑھیا کر، لوگاں نو وکھان واسطے نہ پڑھیا کر، اے دا من راضی نہیں ہویا کردا، من راضی کرنے تے رب دا کریا کر۔ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نوری ہے نہ ناری ہے، اس خاک نو نہ وکھایا کر، وکھانی تے ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ وکھانی تے اس رب نو وکھایا کر جڑا مٹ نہیں سکدا۔ اگے توجہ کرنا، بلال دے قدماں دی آواز بھی جنت دے اندر۔ اگے میرے پیغمبر چلتے جا رہے نے، جبرائیل میرے پیغمبر نو جنت دے نظارے وکھاندے پئے نے۔ ایک ہے جنت رب دی، ایک ہے جنت دے نظارے رب دے۔ اللہ اکبر، اللہ سیدنا ابن مسعود رضی اللہ تعالی عنہ کو بیان فرماندے نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام ابن ماجہ دی روایت ان کر کے فرشتیاں دے گروہ در گروہ نظر آندے پئے نے۔ میرے آقا جتوں گزر دے، جس گروہ دے کولوں گزر دے، محبوب اپنی امت دے لوگاں نو ساڈا فرشتیاں دا پیغام دے کر کے چلے جانا۔ کی پیغام ہے؟ اپنے لوگاں نو دسنا کہ حجامہ کروایا کرن، سنگی لگوایا کرن۔ میرے پیغمبر دے دور اندر، دور نبوت دے اندر اپنے جسم تے نبی پاک بھی حجامہ کروایا کر دے۔ کسے بیماری دی وجہ تو سنگی لگوایا کر دے، کسے بیماری دی وجہ تو میرے پیغمبر اپنے جسم تو کچھ حصہ خون دا نکالیا کر دے۔ اے جنت دے فرشتیاں دے گروہاں نے کیا، محبوبہ دنیا تے جاؤ گے تے ساڈا پیغام اپنی امت دے لوگاں نو دے چھڈیا جے۔ ویکھو سونیا اے دی اہمیت اللہ دی جنت دے فرشتے بھی بیان کر دینے۔ پھر دوسرے نمبر تے سب تو بڑی اہمیت اے عمل میرے پیغمبر نے خود کر کے وکھایا۔ میرے پیغمبر دے صحابہ حجامہ کریا کر دے۔ اللہ اکبر، اللہ بڑیاں بیماریاں دی شفا ہے سنگی دی اندر۔ ڈاکٹر حضرات بھی جان دینے، حکیمہ دے کولوں بھی پوچھ سکتے ہو، تمام طب نفسیاتی لوگاں دے
کولو تسی یہ بات پوچھ سکتے ہو، اے حدیث پاک اندر موجود ہے حجامہ میرے پیغمبر دی سنت مبارکہ ہے۔ اللہ اکبر، اللہ کمدیاں دی درب حجامہ کرواؤ، پٹھیاں دا کھچاؤ تے حجامہ کرواؤ، میری گل نہیں میرے پیغمبر دی باتیں، میرے آقا دی بھی بات لگے تے اللہ دی جنت دے فرشتیاں دی باتیں اگے توجہ کرنا ہو میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد۔ اے بھی اصل معراج دے مقاصد کہ معراج اصل کروائی کیوں گئی جے، میرے پیغمبر نو جنت دکھائی کیوں گئی جے، میرے پیغمبر نو جہنم دے انگاریاں تو واقف کروایا کیوں گیا ہے۔ اسی کہنے ہاں کہ معراج دا مقصد جنت جہنم نہیں، معراج دا مقصد نماز نہیں، معراج دا مقصد اللہ تعالیٰ دے نال ملاقات نہیں، معراج دا مقصد آسمانہ تے جانا نہیں۔ ساڈے اندر اے بات ایج مشہور ہو چکی ہے کہ معراج دا مقصد صرف خوش نما ہے، معراج دا مقصد صرف خوشی منانا ہے، معراج دا مقصد صرف آپ خورے تے پٹاخے تے چھرلیاں چلانا ہے۔ نانا سونیا، معراج دا مقصد کیا ہے؟ آپ پہچان جا، اپنے ہی من میں ڈوب جا، پا جا سراغ زندگی۔ توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک اور پیغام رب دے پیغمبر جبد الانبیاء دا بھی نوٹ کر دے جانا، جس جنت نو جبرائیل میرے پیغمبر نو جس جنت دا مشاہدہ پہ کروان دینے، میرے آقا دی ملاقات خلیل اللہ ابراہیم نے سلام نہ ہو جے، میرے آقا نے سلام دعا کی تیئے، حضرت ابراہیم نے سب تو پہلا تے سلام آکھیا ہے، اے میرے پیغمبر اپنی امت نو سلام کہنا میں ابراہیم دا سب تو پہلا سلام کیا ہے۔ تجھے نمبر تے کی فرمایا؟ حضرت ابراہیم نے سلام فرمان دینے، گل سنو میرے پیغمبر میرے بیٹے نبی محمد صلی اللہ علیہ وسلم، دنیا تے جدو جاؤ گے اپنی امت نو ایک پیغام دے دیا جے۔ کیڑا پیغام ہے؟ پیغام اے دیا جے کہ جس جنت دی خاطر تسی عمل کرنا چاہندے ہو اس جنت دی مٹی بڑی عمدہ ہے، جنت دی مٹی بڑی زرخیز ہے، اس جنت دا پانی بڑا مٹھا ہے، اس جنت دی اندر بڑی نعمتاں نے، پر اس وقت جدو تک کوئی اندر نہیں آ سکتا وہ ایک چٹیل میدان ہے۔ ایک دا پیغام ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ساڑھے نام معراج دے مقصد دے اندر بات موجود ہے، وہ چٹیل میدان ہے جمیں کوئی بندہ زمین خرید دائے اور کم دائے تینوں میں چٹیل میدان کر کے دیاں گا، تائنے پیسے نے اگر فصل اگی ہے گئی لیں گا تے زمین دے پیسے میں تیرے کلو ود لواں گا، اگر زمین اندر حال چلیا ہوئے گا میں تیرے کلو زمین دینے پیسے لواں گا، اگر چٹیل میدان لویں گا تے پھر میں تیرے کلو کم پیسے لواں گا۔ فرمایا انجی جنت فصل ہے، جنت فصل نہیں چٹیل میدان ہے۔ ماں میرے آقا فرمان دینے پھر کی پیغام دینے، اللہ دے پیغمبر ابراہیم فرمان دینے اپنی امت نو جا کر کے کہہ دینا ایک چٹیل میدان ہے، اس میدان اندر بوٹے بھی اگا کے آئیں، اس میدان اندر پھل بھی اگا کے آئیں، اس میدان اندر درخت بھی اگا کے آئیں۔ ابراہیم خلیل اللہ جبد الانبیاء میری امت تے دنیا تے جنت تے رب دیاں عرشاں تے ایک میں بوٹے اگان گے جنت دے اندر، بوٹے تے رب اگاندا ہے، پھل تے رب اگاندا ہے، درخت تے رب اگاندا ہے۔ اللہ دے پیغمبر فرمان دینے میں اپنی امت نو کہہ دینا جڑا بندہ اپنی زبان تو کہندا ہے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، تجھی روایت دی اندر جڑا کہندا لا حول ولا قوت الا باللہ، اے بندہ اپنی زبان تو ادا کر درندے کائنات درب جنت دے اندر فصلہ اگاندا جاندا ہے۔
وہ چٹیل میدان نو رب ختم کر دیندا اے اے تے تو تے میں تیری تے میری ڈیوٹی آ اسی جنت دا جنہ بھی حصہ اپنے نام لگا لگی او نہیں کل مل جائے گا کنا کو حصہ نام لگا سکدی ہو میرے آقا فرماندے نے جڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ پڑھ لوے گا کائنات دا رب اس بندے نو جنت اندر ایک محل عطا کرے گا جڑا بندہ 20 مرتبہ قل هو اللہ سورت پڑھے گا اللہ تعالیٰ 2 محل جنت اندر عطا کرے گا جڑا بندہ 50 مرتبہ پڑھے گا اس بندے نو 5 محل جنت دے اندر حضرت عمر فرماندے نے محبوبہ پوری جنت دا مالک میں عمر ہی بن جاواں گا کیویں بنے گا میں جدوں بھی وقت ملے گا قل هو اللہ ہی پڑھدا رہواں گا میرے آقا فرماندے نے عمر پیارے پڑھدا جا تیرا من جتے تھک جائے تو پڑھدا پڑھدا تھک جائیں گا پر کائنات دا رب محل بنامدا کدے نہیں تھکے گا پوری کائنات دیاں تسبیحاں مک جان گیاں ورد کر دیاں تو جانے میرے محل بندے جان سونیا کرتے صحیح ورد پڑھتے صحیح کلمہ کائنات دا رب تینوں ہونی ہوئی جنت عطا کرے گا توجہ کرنا اے بھی معراج دا مقصد ہے کہ رب دا ذکر جنہ کریں گا انی فصل اگ جائے گی میدان اندر انی فصل اگ جان گیاں جنت دی اندر میرے اردو ساندے پیرو مرشد جناب محمد و درود بخیلو درود تے پڑھیا کرو جناب محمد چکیا نہ کر پریشان نہ کھویا کر میں تینوں وہ بھی مسجداں بکھانا جتوں دروداں دیاں گنجاں بڑیاں کھمدیاں نے میرا تے عقیدہ ہے میرا تے ایمان ہے درود انج پڑھیا کر کہ اللہ دے فرشتیاں تک تیرا درود پہنچ جائے جناب محمد ایک کوئی تے کلمہ جڑا تیرے میرے ایمان نو جنجوڑن والا جناب محمد صلی اللہ علیہ وسلم نہ چکیا کر درود پڑھ لگیاں اگے توجہ کر دیاں جانا غور کر نظر آؤ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے وہ بیان کر دینے سلسلہ صحیحہ دے اندر یہ روایت نقل کیتی گئی ہے میرے آقا تھوڑا کو اگے گئے نے حضرت جبرائیل علیہ السلام میرے پیغمبر دے نال نے تو جنت دا ایک محل میرے پیغمبر نو نظر آ گیا اے محل موتی دا بنیا ہویا اور فرمایا اے ہیریاں دا موتیاں دا بنیا ہویا اور اے دے اندر جو گارا استعمال کیتا گیا کائنات دے رب نے کستوری دا گارا استعمال کیتا اور اے دا فرش ہیرے جواہرات دا اور ایسا محلے کے باہر کھڑے ہوئے ہی اندر دی تصویر نظر آ جاندی ہے ایسا موتی رب نے تیار کیتا ہے کہ جنہوں کسی آنکھ نے آج تک ویکھیا نہیں کوئی سوچ بھی نہیں سکتا جبرائیل ایک دا محل ہے حضرت جبرائیل فرماندے نے اے محبوب اے ایک قریشی دا محل ہے کدا محل ہے ایک قریشی دا محل ہے میرے آقا خوش ہو گئے ایڈا سونا محل ویک کے کدا نہیں دل کردا کہ یہ محل میرا ہوئے گا میرے آقا خوش ہو گئے فرمایا میں بھی تے قریشی ہاں یہ محل میرا ہوئے گا نہیں محبوبہ کہ ہو جیاں گلہ کر دیو تسی تے پوری جنت دے مالک ہو پھر ایک کس قریشی دا محل ہے جنہوں بارو دیکھیں اندر دی تصویر نظر آ رہی ہے فرمایا محبوبہ اے تیرے ایک یار عمر بن خطاب دا محل ہے رضی اللہ تعالی عنہ اے عمر بن خطاب دا محل ہے جدو میرے پیغمبر نے آ کے دسے آنا عمر میں جنت اے بھی ویکھیا ہاں میں ایک محل ویکھیا میں پوچھیا کدا محل ہے مینوں جبرائیل نے کہا ہے تیرے عمر دا محل ہے حضرت عمر بڑے خوش کہنے لگے اللہ دے محبوب میرے گھر دے اندروں بھی ہو کے آئے ہو آقا فرماندے نے عمر مینوں تیری غیرت نے تیرے گھر دے دروازے دے اندر داخل ہی نہیں ہو نہ دیتا کہ میں تیری بغیر اجازت تو تیرے دروازے اندر کیویں داخل ہو جانداں اے دسنا مقصد اے وے کہ غیرت مند بندے دا محل بھی اگر ہوندا تے جنت دے اندر ہویا کردا ہے
اپنے آپ نو غیرت مند بنا، اپنے گھر دے اندر غیرت نو لے کے یا بے غیرتی دا جنازہ نکال دے، غیرت دے جنازے نہ نکال، اپنے گھر دے اندر حیا والا پیغام لے کے جا، غیرت تو اپنا لے، کل قیامت والے دن اسی جنت اندر اس غیرت مند نو بھی رب کائنات موتی دا محل عطا فرمائے گا۔ اگے توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اے محل حضرت عمر فاروق دا محل، اس محل دی اندر حضرت عمر پاک علیہ السلام نو داخل کیتا جائے گا۔ میرے پیغمبر علیہ السلام دا کی پیغام ہے، اپنے اندر غیرت نو جگاؤ، اپنے اندر اسلام دی غیرت لے کر گیا، اپنے دل اندر حیا لے کر گیا، اپنے دل اندر ایمان نو پیدا کرو۔ سنیا جنت جانا چاہنا ہے پھر آ سن ذرا، اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ ایتھے بھی ذکر ہے، اللہ فرماندے نے سی پھر اپنے پیغمبر نو نشانیاں بخائیاں، من آیاتنا انہو هو السمیع البصیر۔ اللہ جنت جانا چاہنا ہے، جے جنت دا ذکر پیا کرنا پھر آ نظرہ میرے فقیر دی بھی گل سن لے کہ آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گر لینا، آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گر لینا۔ او چھڑ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی، غیرت مند بننا پوے گا۔ وہ چھڑ رسم و رواج تمامی کر نبی دی قبول غلامی، او تینو ہورا بھی دین سلامی، تینو ہورا بھی دین سلامی، پالا سنت والا گینا۔ آمن لے قرآن دا کہنا جے تو جنت وچ گر لینا۔ سونیا گل سننا تو کہنا میری کوٹھی سٹلا ٹون اندر بن جائے بڑا خوش خنا ہے، تو کہنا میری کوٹھی وابڈا ٹون اندر بن جائے، میری کوٹھی سیال کوٹ دے بحریاں ٹون اندر بن جائے، میری کوٹھی سٹیوں سنگب در بن جائے، بڑا خوش خون ہے، دلی سکون پانا ہے، کننا سکون ہے، ایتے تے نہ شور نہ شرابہ، ایتے تے ہر چیز مہجائے۔ اے دنیایں جڑی مک جانی ہے، اے دنیایں جڑی عارضی ہے، اے دنیایں جڑی ختم ہو جانی ہے، لیکن وہ جنت دا بھی سوچیا کر، سیٹلا ٹون واپڈا ٹون بحریاں ٹون اس جنت دی خواب دے برابر بھی نہیں ہے۔ اس جنت اندر اگر محل مل گیا تے کنا سکون ہوئے گا، بندہ اپنی مرضی نال کھائے گا، بندہ اپنی مرضی نال پیے گا، بندہ اپنی مرضی نال سیر کرے گا، بندہ اپنی مرضی نال جنت دے اندر پھرے گا۔ اللہ فرماندے نے وَجَزَاؤُهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا۔ جڑا بندہ دنیا تے ترس دے نعمتانو کہندا میں غریب ہاں، ساری زندگی میں کچے کوٹھے تھلے گزار دیتی ہے، ساری زندگی میں کچے چولہے بال بال کر کے روٹیاں بچیاں نو کھلاندا رہیا وا، سونیا ورد کر، سونیا رب نو راضی کر، جنت اندر مکان کچے نہیں ہون گے، جنت دے اندر کوٹھے کچے نہیں ہون گے، جنت دے اندر تے موتیاں دیاں لڑیاں بڑیاں کھون گیاں، جنت دے اندر تے سونے چاندی دیاں اٹاں نو جوڑیا جائے گا، جنت دے اندر تے جنت اندر دودھ دی بھی نہر ہوئے گی، جنت دے اندر پانی دی نہر ہوئے گی، جنت اندر شراب دی نہر ہوئے گی، جنت دے اندر شہد دی نہر ہوئے گی۔ اللہ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت
जन्नत अंदर एक ऐसा बाजार लगेगा जिस बाजार अंदर बंदा अपना हुस्न खरीद करके ज्यादा कर लवेगा। बंदा इस कदर हुसीन और जमील बन जाएगा, वो बंदा हुसीन बन के अपने घर के अंदर वापस आन लगेगा। दिल अंदर मुरादा बड़ियां ने कि मैं घर अंदर जाना, हूरा वेख के आखणगियां जिते बड़े सोहने पे लगदे हो। हर बंदे दा ज़हन खुंदा कि बीवी बंदे दी तारीफ करे, बीवी दा ज़हन खुंदा बंदा मेरी तारीफ करे। ए मियाँ बीवी दा रिश्ता ही रब ने ऐसा बनाया है। सोने एक दूजे की तारीफ करया करो, दिल नूं सुकून मिलेगा। एक दूजे च नफरत ना पालिया कर, घर दा सुकून उजड़ जांदा है। अल्लाह को अक बंदा बाजारों जन्नत दे बाजारों बंदा चलदा अपने महल अंदर आएगा, आखेगा मैं वहीना जा गया जी, मैं बड़ा सोहना पे लगना, मैं भी ते वेखा मेरिया बीवियां मैनू वेख के की कहंदियां ने। मेरे आका फरमांदे ने करके जो जन्नत दे महल अंदर खड़ा होएगा, दरवाजा खोलेगा ते आखेगा मेरे घर दे अंदर कौन आ गया है, मेरे घर अंदर ए मेरिया बीवियां ते नहीं लगदियां। अल्लाह फरमानगे सोनिया गल सुन दरा, जो तू अपने घरों निकल गया दोबारा अपने घर अंदर वापस आएगा, अल्लाह तेरिया हूरां नूं भी हुसन दोबारा अता कर छड़ेगा। तू की पहचान अपनी हूरां नूं, अल्लाह उन्हां नूं भी हुसन अता कर देगा। और सोनिया दुनिया ते गैरत दा जनाजा निकालन वाले कल क़यामत नूं अल्लाह तेनू बड़ा कुछ अता करेगा। अल्लाह को अकबर आखिरी बात है, मैं बात ते जहन्नम दियां भी करनियां सन, लेकिन आइंदा खुतबे दे अंदर जहन्नम दा तज़किरा रख लवांगे, इत्थे ते जन्नत दा तज़किरा मुकम दे अंदर नहीं पिया आंदा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने एक होर मुकाम ते हज़रत जिब्राइल दे नाल मैं चले गया, थोड़ा को अगे गया, मैनू बड़ी प्यारी खुशबू आई है, जिवें पकीज़ा खुशबू हुंदी है कि जिस खुशबू नूं बंदा महसूस करे ते दिल नूं सुकून मिलता है। मेरे आका फरमांदे ने या जिब्राइल ये कौन है, एक दी खुशबू है। हज़रत जिब्राइल फरमांदे ने हज़रत जिब्राइल फरमांदे ने महबूबा ए मुशात है फिरऔन दे घर दे अंदर रहन वाली औरत है, जिस औरत ने फिरौन दियां औरतां दी कंगी करया करदी। मुशाता अरबी दे अंदर कंगी करन वाली नूं कहा जांदा है। अज दे दौर अंदर जनाब ब्यूटी पार्लर वाली, लेकिन अज दे दौर अंदर बेहजाई की बेखजाई है, पार्लरां दे अंदर भी बेहजाई जाइए। अपनी बेटी नू सोच समझ के ना पार्लरां दे ज़ेबो ज़ीनत करया कर। अल्लाह को अकबर बाहर लिखिया ईमान ब्यूटी पार्लर अंदर इमाम दा जनाजा निकालिया जांदा है। आ मैं तेनू मुशाबह फिरौन दे बारे दसा। ओ फिरौन दी घर दे वाली गुलामा औरत है जिहड़ी फिरौन दी बेटी नू कंगी पई करदी सी। एक दिन कंगी करदियां हाथ अंदरों कंगी डिग गई जमीन ते, ओदी ज़बान तो बेसाख्ता निकल गया। अल्लाह फिरौन दा बेड़ा गर्क फरमा। ओ अल्लाह नू मनन वाली औरत सी, ओ हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दी बैत करने वाली औरत सी। कंगी डिग पई, ओदी ज़बान चो जिवें कोई बंदा डिग पे कहंदा या अल्लाह रहम फरमा। इंज उन्हें कि अल्लाह फिरौन दा बेड़ा गर्क फरमा। उस फिरौन ने उस औरत नू सजा दी। बेटी ने सारी गल जा करके प्यो नू दसी। फिरौन ने सजावां दित्तियां। ऐ अल्लाह दे पैगंबर जी, जेड़ा बंदा जेड़ी औरत दुनिया ते मुशरक दे बारे च लफ्ज़ बोल के आनगे, जेड़े मुशरक नू जमीन दे नाखुना दे बारे जमीन अंदर दसा के आनगे, जेड़े दुनिया ते तौहीद नू सीने नाल लगा के आनगे, जिस पकीज़ा खुशबू नू तुहाडे नक तक पहुंचाया जा रहा है, ये उसे औरत की खुशबू है। अज ओ भी जन्नत दे अंदर, ओदा खामद भी जन्नत दे अंदर ते ओदी बेटी भी जन्नत दे अंदर। ये भी मेरे पैगंबर ने मुशाबह फिरौन नू मिराज ते वेखिया, ओदी खुशबू नू महसूस किया। ते रब ने यह भी मकसद बयान कर दिता कि जड़ा दुनिया ते तौहीद नू सीने लगा के आएगा, क़यामत वाले दिन ओदी खुशबू इन्नी होएगी कि तमाम जन्नतियां दे दिलों दे विच खुब जाएगी।
حضرات عزیز وقار اے ہے مقصد معراج دا کہ میرے پیغمبر نے جنت دکھائی گئی میرے آقا نو علیہ السلام تو اس جنت دے اندر جان واسطے کیڑے کیڑے اعمال ضروری نے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔